بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی وسلم وبارک علی سیدنا و مولانا محمد النبی الامی وعلی آلہ و اصحابہ عدد کل معلوم لک دائما ابدا۔ سارے حضرات محبت نال درود شریف پڑھو، برکت تھی وے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی۔ ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا۔ رب اغفر وارحم وتجاوز عما تعلم انک انت الاعز العالم الاکرم۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللہم صلی وسلم وبارک علی سیدنا و مولانا محمد النبی الامی وعلی آلہ و اصحابہ عدد کل معلوم لک دائما ابدا۔ جتنے حضرات دین دے پروگرام تے تشریف لے آئے ہو، سارے حضرات دی خدمت دی درخواست ہے کہ تشریف رکھو۔ پچھو جڑے ساتھی کھڑن بہ ونجو، جلسے دا معنی ہے باہنا، کئی بندے کھڑن تھے، تشریف رکھو سارے حضرات۔ محبت نال درود شریف پڑھو سارے حضرات، برکت ہوئے۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء صلی اللہ علیہ وعلا آلہ وصحابہ وبارک وسلم، صلاة تکون للنجاة وسیلة ولعلو الدرجات کفیلا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ اولئک هم المؤمنون حقا، وقال تعالی فی مقام آخر اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا، وقال النبي صلى الله عليه وسلم ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ وعثمان فی الجنہ وعلی فی الجنہ۔ محمد التمی خواہم خدارام، خدایا التو عشق مصطفیٰ رام، ایمان ما اطاعت خلفائے راشدین، اسلام ما محبت آل محمد است۔ واجب الاحترام شرفائے ملت، بزرگوں، دوستوں، بھائیوں اور عزیزوں، اللہ تبارک و تعالی وحدہ لا شریک لہ سب دوستاں دی سنی کانفرنس دے اندر حاضری منظور تے مقبول فرماوے۔
اج دا خالص دینی مذہبی تبلیغی تعلیمی اصلاحی پروگرام جس دی غرض و غایت رضائے الہی ہے، اے مسلماناں دا تربیتی پروگرام ہے، لوگاں دی ہمدردی تے خیر خواہی دا پروگرام ہے۔ دین دے جلسے دے اندر دین دا سبق ہو رہے، اللہ پاک سانو حق بات دے سمجھڑ دی توفیق عطا فرماوے۔ تسی حضرات اکثر علماء دے بیانات سندے رہندے ہو، مذہب اہل سنت والجماعت نال تعلق رکھن والے حضرات اکثر و بیشتر تانوں یہ سبق سنیندن پڑھیندن سمجھیندن کہ صحابہ نو منو، صحابہ عظیم جماعت ہے، صحابہ مقدس لوگ ہیں، صحابہ دی عزت تے عظمت، صحابہ دا مقام بڑا بلند ہے، صحابۃ الرسول نو مننا بڑا ضروری ہے۔ میں تسا حضرات دی خدمت دے اندر اس مختصر وقت دے اندر یہ بات عرض کرنا چاہنا کہ کیا وجہ ہے صحابہ نو مننا کیوں ضروری ہے، صحابہ دا مقام کیوں بلند ہے، صحابہ کی عزت تے عظمت، صحابۃ الرسول دی شان کیوں اونچی ہے، ساری کیا مجبوری بن گئی ہے اسا صحابہ جہاں تعریفاں کر دے ہیں۔ صحابہ بھی انسان ہن، صحابۃ الرسول دی جماعت معصوم جماعت نہیں، اور نال نال اے بات عرض کرنی ہے جڑے لوگ پاک پیغمبر دے صحابہ نو نہیں مندے، یا صحابہ تے اعتراض کردن، یا صحابہ تے تنقید کردن، یا صحابہ نو برا بھلا آدن، اس دی کیا وجہ ہے؟ ضلع چکوال دے دوستو، آج یہ بات پوری توجہ نال سن کے جاؤ، ساری دنیا دے لوگاں تک یہ پیغام پہنچاؤ۔ دنیا دے اندر کوئی دعویٰ بغیر دلیل دے ثابت نہیں ہونا، جڑے دعوے دی دلیل نہ ہوئے عدالت او دعویٰ خارج کر دینی ہے، جڑے دعوے دے گواہ سچے نہ ہوئے مقدمہ سارا کمزور ہوئے نے، وکیل جرا کردن اس دے گواہ صحیح نہیں، اس دا ثبوت صحیح نہیں، موقع دا گواہ سچا ہونا چاہیے، گواہ بھی ہوئے تے ہوئے بھی سچا، پھر دعویٰ ثابت ہو سی۔ چکوال دے دوستو، دنیا دے لوگے کو پوچھو پاک پیغمبر نے نبوت دا دعویٰ کیتے گواہ کون ہیں؟ خدا نے قرآن مجید نازل کیتے، قرآن مجید دے نازل ہون دے موقع دے گواہ کون ہیں؟ جڑا کلمہ مسلمان پڑھ دن، اس کلمے دا پہلا گواہ کون ہے؟ لا الہ الا اللہ محمد الرسول اللہ پہلا پڑھن والا بندہ کیڑا ہے؟ نبی علیہ السلام نے خطاب فرمائے سنن والے کون ہن؟ حضور علیہ السلام دی گل نوں یاد کرن والے کون ہن؟ حضرت پیغمبر نے امامت کرائیے، پیغمبر دے پیچھے نماز پڑھن والے کون ہن؟ حضور علیہ السلام نے حج کیتے، نبی علیہ السلام دے نال بیت اللہ دا طواف کرن والے کون ہن؟ عرفات دے میدان دے اندر پیغمبر نے خطاب فرمائے، سونے نبی دا خطاب سنن والے کون لوگ ہن؟ حضور علیہ السلام نے جہاد دا اعلان کیتے، پاک پیغمبر دے حکم تے جہاد واسطے نکلن والے
وہ کہڑے لوگ ہیں، انہاں لوگاں نوں کیا آدن، انہاں لوگاں دا کیا نا ہے، انہاں دا کیا تعارف ہے، اور نال اے بات ہی پوچھا ہے پاک پیغمبر نے جو 23 سال دین دی محنت فرمائیے، دین دی تبلیغ فرمائیے، اللہ دا قرآن سنائے، نبی دی تعلیم نال، نبی دے تزکیے نال، سونے پاک پیغمبر دی تربیت نال، حضور علیہ السلام دی 23 سال دی محنت نال وہ کیڑے لوگ پیدا ہوئے، اس جماعت نو کیا آدن، اور پھر اس جماعت دے افراد کتنے ہن، 2 بندے ہن، 3 بندے ہن، 4 بندے ہن یا 5 تن ہن؟ 23 سال دی محنت تو بعد 5 بندے تیار ہوئے یا زیادہ، 3 بندے تیار ہوئے یا زیادہ؟ یہ جواب تساں انہاں لوگاں کو پوچھنے جڑے آدن سانو صحابہ دی گل سمجھ نہیں آندی، جڑے آدن سانو صحابہ دی بات سمجھ نہیں آندی، جڑے آدن صحابہ دی تعریف کیوں کر دے ہو، انہاں نوں یہ بات انہاں کو پوچھنی ہے پاک پیغمبر دی نبوت دا پہلا دعویٰ کیڑا بندہ سنن والا ہا، حضرت نبی دا کلمہ پڑھن والا کیڑا بندہ ہا، سونے نبی دے حکم تے قربانی دیون والا کیڑا بندہ ہا، پاک پیغمبر ہجرت کی تھی نبی دے نال جاون والا کیڑا بندہ ہا، حضور علیہ السلام مدینہ منورہ آئین، مسجد بنائی نے، مسجد دی زمین خرید کرن والا کیڑا بندہ ہا، پاک پیغمبر نے نماز پڑھائیے نبی دے پیچھو نماز پڑھن والا کیڑا بندہ ہا، حضرت نبی نے اذان سکھائیے پیغمبر کو اذان سکھ کے اذان دیون والا کیڑا بندہ ہا، حضور علیہ السلام نے 54 سال دی عمر دے اندر شادی دا ارادہ کیتے، کیڑے بندے نے عرض کیتے یا رسول اللہ میری بیٹی حاضر ہے نکاح فرما لو، کیڑا بندہ ہا جے حضرت علی نو مشورہ دیتے علی تیری شادی کوئی نہیں تو پاک محمد کو رشتہ مانگ، نبی مہربانی فرمائے سن، کیڑا بندہ ہا جے حضرت نبی دے حکم تے ساری جائیداد نچھاور کی تھی، کیڑا بندہ ہے جڑے بندے نے سیدہ فاطمہ الزہرا دا سارا جہیز خرید کیتے، کیڑا بندہ ہا پاک پیغمبر نے حضرت علی تے فاطمہ دا نکاح پڑھائے تے او گواہی دیون والا ہا، کیڑا بندہ ہا جرا احد وچ پیغمبر دے نال، بدر وچ پیغمبر دے نال، خندق وچ پیغمبر دے نال، حدیبیہ وچ پیغمبر دے نال، خیبر وچ پیغمبر دے نال، فتح مکہ وچ پیغمبر دے نال، غزوہ طائف وچ پیغمبر دے نال، حنین وچ پیغمبر دے نال، تبوک وچ پیغمبر دے نال، حتیٰ کہ پاک پیغمبر آخری حج کیتے پاک پیغمبر نے خطبہ ارشاد فرمائے، کیڑا بندہ پاک پیغمبر دے خطبے کو سنن والا ہا؟ پوچھو زور نال، جلدی بولو، زور نال میں بولیں، باقی لوگ تو آکو آدن چادر آئیے، چادر نے بندے پاک کیتن، جڑے چادر تلے آئین او 5 بندے ہن، میں کہ 5واں بندہ تا پاک نبی ہے، بندے تا باقی 4 رہ گئے، اتنا بڑا نبی، اتنا بڑا عالم، اتنا بڑا ہادی، اتنا بڑا مربی، نبی نہیں نبی الانبیاء، کارخانہ کائنات دا سردار، جنتی الاصل پیغمبر جس دی شان دا مقابلہ مخلوق جو کوئی نہیں کردا، اتنا بڑا نبی آئے بندے 4 پاک ہوئیں، کیسی بات ہے؟ لوگ تو نوادن چادر تلے جڑے آئیں او پاک ہے، آج یہ بات پکا ونجو لوگوں نو پاک کرن واسطے چادر نہیں آئی، چادر والا نبی آئے، پاک کرن واسطے چادر بولیں دے نو، پاک کرن واسطے آسمان تو چادر، یہ مشہور بات ہے، چادر آئیے، چادر نے بندے پاک کی تن، 4 بندے 5 بندے آئیں، لہذا 5 تن پاک ہیں، انہوں کو اج دسا ہے کہ تونسوی آیا ہا اسا کو سبق پکوا گئے، پاک کرن واسطے چادر نہیں آئی، چادر والا زور نہ لیوے بولے، اتنا ہزاریں دا اجتماع ہے، زور نہ بولو، پاک کرن واسطے چادر، پاک کرن واسطے چادر، چادر والا زور نہ اللہ پاک نے چادر والے نبی دی شان قرآن ہی بیان فرمائی ہے، وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، میرا نبی پہلے پاک کر دے تے پھر قرآن تے حدیث دا سبق دے دے، میرے نبی دے مدرسے جرا بندہ ہے نبی نے سارے نو پاک کیتے، اللہ دی قسم لوگو نبی نے جرے بندے نو پہلے پاک کیتے، او ابو بکر صدیق کے این بندے دا نام نہیں لیندے، این دا تذکرہ نہیں کر دے، کیڑا بندہ ہے جائیں پیغمبر نال لڑک پندے وچ دوستی قائم کیتی ہے، کیڑا بندہ ہے جرا نبی تو پہلا یار بنے،
کیڑا بندہ ہے جڑا پیغمبر دا پرانا تے پہلا دوست ہے؟ اور بلکسر والے میں حقائق بیان پیا کریں نا، میں کہیں تو تے تنقید تعریض نہ پیا کریں نا۔ حضرت علی دی محبت ساڈا دین ہے، حضرت علی دی محبت ساڈا ایمان ہے، حضرت علی دی محبت میرا دین ہے، حضرت علی دی محبت میرا ایمان ہے، حضرت علی میرا مقتدا، حضرت علی میرا پیشوا، حضرت علی میرا رہنما، علی میرے دل دی دھڑکن ہے، علی میرے دماغ دا سکون ہے، علی میرے اکھ دی ٹھنڈک ہے۔ حضرت علی دی شان ودے تے سنی دا ایمان ودے، لیکن بلکسر والا تاریخی حقیقت دا انکار کون کرے سی؟ جب حضرت صدیق نے حضرت پیغمبر نال دوستی قائم کی تھی، اس ٹائم حضرت علی پیدا ہی کوئی نہیں ہویا۔ علی تو جمعہ ہی بعد ہے، حضرت علی دی پیدائش تو بہت بعد ہوئی ہے۔ سونے نبی جڑے نبوت دا دعویٰ کیتے، نبی دی عمر 40 سال۔ کتنی؟ جلدی بول، چھک کے بول۔ حضرت صدیق دی عمر 38 سال، حضرت علی دی عمر 8 سال، یا بقول بعض دے 10 سال فرق ہے۔ بولو تھوڑا جی، سارے نہیں بولیں دے، اچھی نہیں بولیں دے۔ پاک پیغمبر دا پہلا کلمہ پڑھنے والا یو ابو بکر صدیق ہے، پہلے دوستی قائم کرنے والا یو ابو بکر صدیق ہے۔ نبی دا پہلا صحابی یو ابو بکر صدیق ہے۔ صحابی آدھے او کو انجرا پاک پیغمبر نو ویکھے تے سونے نبی دا کلمہ چا پڑھے، او کو آدن صحابی۔ کیا آدن؟ زونل جلدی بولو۔ جڑے نبی دے مدرسے آئیں، جڑے سونے نبی دے شاگردن، نبی شان والا، نبی دا مدرسہ شان والا، نبی شان والا تے سونے نبی دے شاگرد بھی زونل سونا نبی شان والا تے نبی دے مریدی۔ انہاں سارے نو پاک محمد نے آپ پاک کیتے، قرآن دی نص اس تے آئی ہے۔ معلوم ہونے پاک کرن واسطے چادر نہیں آئی، پاک کرن واسطے چادر والا نبی آئے۔ آگو سچے اچھاک سچے چھکیاک سچے مدنی کریم چودہ طبقہ نے سردار، تو جہانہ نے سردار، نبیت رسولہ نے سردار، نور تے بشر دے سردار، اولین تے آخرین دے سردار، کارخانہ کائنات دے اندر سونے محمد جیسی ہستی نہ آج تھی پیدا ہوئی نہ قیامت تھی پیدا ہو سی۔ بعد از خدا بزرگ تو ہی قسم مختصر، سونے دا درجہ رب تو گھٹے تے رب دی ساری مخلوق تو ود ہے۔ سادہ نبی شان والا، نبی دے شاگرد بھی، نبی دی جماعت بھی، پیغمبر دے مرید بھی، حضرت نبی دے تربیت یافتہ بھی۔ یا اللہ کتنے بندے جماعت آئیں، نبی دے حلقے دے اندر کتنے لوگ آئیں؟ 2 3 4 یا 5 پاک۔ اللہ پاک نے قرآن مقدس دے اندر پوری سورت نازل کی تھی، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا۔ میرے پیغمبر اللہ دی مدد آسی، اللہ دی نصرت آسی، تو سن دیکھ سو کہ تو انہوں فتح مل جاسی، لوگوں نو دیکھ سو کہ لوگ فوج در فوج داخل دینی جونے پائیں، فوج در فوج۔ فوج 2 بندے کو آدم بول چاہ، 4 بنے کو آدم، 5 بنے کو آدم، زورنا فوج در فوج لوگ اسلامی داخل پہ ہونا۔ معلوم ہونے نبی دے سارے صحابہ پاک محمد دی فوجن۔ اگو سچے اچھے کو سچے چھکیا کو سچے جلدی کو سچے۔ حضرت نبی علیہ السلام دا دیدار کرن والے صحابہ، پاک پیغمبر دے ہاتھ بیعت کرن والے نبی دے صحابہ، حضرت پیغمبر دے پیچھے نمازاں پڑھن والے نبی دے صحابہ، سونے نبی دے کٹھے بیت اللہ دا طواف کرن والے نبی دے صحابہ، حضرت نبی دے حکم دے زکاتاں دیون والے صحابہ، حضرت پیغمبر دے کٹھے جہاد کرن والے نبی دے صحابہ، صحابہ نبی دی نبوت دے موقع دے گواہ، صحابہ نبی دی نبوت دے عینی گواہ، صحابہ قرآن مجید دی قرآنیت دے گواہ، صحابہ کلمے دے موقع دے گواہ۔ اگر نبی دے صحابہ سچے، نبی دا دعویٰ سچا، اگر صحابہ سچے قرآن سچا، اگر صحابہ سچے کلمہ سچا، اگر صحابہ سچے دین سچا، اگر صحابہ سچے اسلام سچا، اگر صحابہ سچ جھوٹے نعوذ باللہ پھر تو سارا دین جھوٹا ہے۔ سانو کلمہ پہنچاون والے صحابہ ہیں، قرآن پیش کرن والے صحابہ ہیں، نبی دی حدیث دے راوی صحابہ ہیں، قرآن مقدس دے کاتب پیغمبر دے صحابہ ہیں، حضرت نبی دا اکھی نال دیدار کرن والے پاک محمد دے صحابہ ہیں، حضرت نبی دی ایک ایک ادا تے سنت نو اگے پہنچاون والے بھی نبی دے صحابہ ہیں۔ اے موقع دے گواہ ہیں
انہاں تے اعتراض کرے سو سارا دین مجروح تھی ویسی. اس واسطے اساں دے صحابہ سارے دین دا حصہ ہیں، صحابہ سارے ایمان دا حصہ ہیں، صحابہ سارے عقیدے دا حصہ ہیں، صحابہ ساری محبت دا جز ہیں. صحابہ دی محبت نبی دی محبت، صحابہ دی محبت سونے نبی دی زور نال، صحابہ دی پیروی نبی دی پیروی، اور صحابہ دا بغض نبی دا بغض، صحابہ دی اذیت نبی دی اذیت. میں نہیں آدھا، پاک پیغمبر نے ممبر تے اعلان فرمائے. جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمائے اللہ اللہ فی اصحابی، لوگو خدا دا واسطہ، خدا دا واسطہ میرے صحابہ دے معاملے دے اندر اللہ کو ڈرو. لا تتخذوہم غرضا من بعدی، میرے بعد میرے صحابہ نو ملامت دا نشانہ نہیں بنانا. فمن احبہم فبحبی احبہم، جڑے بندے نے میرے صحابہ نال محبت کی تھی انہاں میری محبت دی وجہ تو انہاں نال محبت کی تھی. جملے تے ذرا غور کرائے، جڑے میرے صحابہ نال محبت کر دین میری محبت دی وجہ تو محبت کر دین. ومن ابغضہم فببغضی ابغضہم، جڑے میرے صحابہ نال بغض رکھ دین انہاں نو اصل وچ میں محمد نال بغض ہے. نبی دا فرمان سچ ہے، زور نال. ومن آزاہم فقد آزانی، جڑے بندے نے میرے صحابہ نو اذیت دیتی انہاں میں کو اذیت دیتی. ومن آزانی فقد آز اللہ، جے میں نو اذیت دیتی ان خدا کو اذیت دیتی. جے خدا کو اذیت دیتی انتظار کرے جو اللہ دی پکڑ تے گرفت قریب ہے. یہ تو معلوم ہوندے کہ صحابہ دی نسبت نبی نالے، صحابہ پاک پیغمبر دے شاگردن، صحابہ حضرت نبی دے تربیت یافتہ ہیں، صحابہ دین دے موقع دے گواہ ہیں. اگر صحابہ سچے ہیں تو سارا دین سچا ہے. بات صحیح ہے؟ زور نال سارے بولو، مل کے بولو. اور قرآن مجید جب بے شمار نصوص صحابہ دے ایمان تے صراحتاً دالن، صحابہ دے حق کی قرآن مجید جب بے شمار آیتاں نازل تھائن. اللہ پاک نے صحابہ دے بارے فرمائے اولئک هم المؤمنون حقا، صحابہ پکے سچے مومن ہیں. بلکہ سرالے توارے ایمان دا پتہ مرن تو بعد چلسی، میرے ایمان دا پتہ میرے مرن تو بعد چلسی، مولوی تے پیر تے امیر دا پتہ مرن تو بعد چلسی، وزیر تے کبیر دا پتہ مرن تو بعد چلسی، زاہد تے متقی دا پتہ مرن تو بعد چلسی. لیکن صحابہ او لوگ جنہ دے ایمان دا اعلان خدا نے دنیا کر دیتے. اولئک هم المؤمنون حقا، صحابہ پکے سچے مومن ہیں. صحابہ واسطے بخشش دا اعلان ہے، صحابہ واسطے مغفرت دا اعلان ہے، بلکہ صحابہ واسطے جنت دا اعلان ہے. اور صحابہ واسطے اللہ پاک نے اپنی رضا دا تمغہ دنیا دے اندر روانہ کر دیتے. رضی اللہ عنہم ورضوا عنہ، میں خدا انہاں کولوں راضی، صحابہ میرے کولوں راضی. قرآن دا فیصلہ سچ ہے کہ نا؟ زور نال جلدی جلدی بولو. لوگ مینوں آدن اتنی جو صحابہ دی تعریف کر دے ہو، اتنی جو صحابہ دی منقبت بیان کر دے ہو، اتنی جو صحابہ دی شان سانو سنے دے ہو، کیا صحابہ معصوم ہیں؟ انہاں کول غلطی نہیں ہوندی؟ میں کہ صحابہ معصوم نہیں، صحابہ نبیوں دی طرح نہیں. معصوم ہونا انبیاء دا خاصہ ہے، لیکن نبی دا ہر صحابی محفوظ ہے. نبی دے جملہ صحابہ معصوم ہیں. یہ جملہ جڑا میں پہ سنے نا ادھر غور نال سنے. پیغمبر دا ہر صحابی محفوظ ہے، لیکن پوری مکمل نبی دی ساری جماعت اے معصوم ہے. ایک ایک صحابی کنے اگر کوئی غلطی ہوئی ہے اس معافی منگی ہے، اللہ نے دنیا دے اندر بخشش دا اعلان کر دیتے ہیں اور رضا دا تمغہ نال عطا فرما دیتے، جنت دا اعلانی فرما دیتے. لیکن جملہ صحابہ اگر کئی معاملے تے جمع ہو جاویں، تمام صحابہ دا کئی مسئلے سے اتفاق ہو جاوے، تمام صحابہ معصوم ہیں، تمام صحابہ کو فیصلہ غلط نہیں ہونا. بات یاد راسی. اس واسطے سارے علماء نے لکھے کہ صحابہ دا اجماع حجت ہے. تمام صحابہ غلطی تے جمع نہیں ہوندے، پوری امت غلطی تے جمع نہیں ہو سکتی. پوری امت دے فقہا مجتہد کئی بات تے جمع ہوون او فیصلہ سچے تے صحابہ دا مقام تو سب تو اونچا ہے. اس دی وجہ ہے کہ صحابہ تا تمام فقہا دے بھی تاجدار ہیں کہ نا. صحابہ دا مقام تو سب تو اونچا ہے، صحابہ دی شان تو سب تو اونچی ہے. نبی دے صحابی کو غلط کار آکھنا جائز نہیں. بعض لوگ تاریخ یا کتاباں پڑھ دن فلانا واقعہ فلانا واقعہ فلانا واقعہ، فلانی غلطی ہو گئی ہے فلانی غلطی ہو گئی ہے. تو انہوں پتہ نہیں صحابی دی غلطی کیسی ہے. صحابہ دی غلطی دے بارے عام لوگاں نوں بات سمجھ نہیں آئی. پاک پیغمبر دے ایک صحابی حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ، انہاں کو غلطی ہو گئی ہے. صبح اٹھن غسل دی حاجت آئی، جہاد دی آواز کان دے اندر آئیے،
پیغمبر دا حکم پہنچے جلدی نکلو. این اللہ والے نے غسل نہیں کیتا، پیغمبر دی اطاعت دے جذبے نال ٹر پے. نبی دا حکم جو آ گئے تاخیر نہ ہو جاوے. خدا دا حکم ہے استجیبوا للہ وللرسول، خدا دا حکم ہے اطیعوا اللہ و اطیعوا الرسول. نبی دی حکم دی تعمیل دے اندر تاخیر نہ ہوئے. ایک دفعہ پیغمبر علیہ السلام نے ابی بن کعب نو یاد کیتا، اے نا ابی کتھا ہے؟ حضرت ابی نماز پہ پڑھ دے ہن. بڑے پریشان ہوئے، حضور دا حکم آ گئے، میں اگر پیغمبر دی فرما برداری کراں تا نماز ویندی ہے، اگر نماز پڑھداں تو پیغمبر دی تابعداری نہیں ہوندی. ہن کیویں ہو سی؟ اللہ دے بندے نے نماز مکمل کی تھی، فارغ ہو کے بارگاہ نبوت دے اندر حاضر ہو گیا. یا رسول اللہ کیا حکم ہے؟ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابی میں محمد تینوں یاد کیتے تے مینوں جلدی جواب نہیں دیتا. عرض کر دے یا رسول اللہ میں نماز پہ پڑھدا ہمی، اگر میں نماز چھوڑا نماز قضا ہووے نہیں. آپ نے فرمایا خدا دا بندہ اللہ پاک دا اعلان آ گئے استجیبوا للہ وللرسول اذا دعاکم، جلے سونا محمد بلاوے جلدی لبیک آکھو. میرا صحابی اگر تیری نماز قضا ہووے نہیں اے نماز تو دوبارہ ادا ہو سکتی. محمد دی آواز قضا ہو گئی ہے، ایک قضا ادا ہو سی. نبی دی آواز تے لبیک آکھنا ضروری ہے، تینوں جلدی آنا چاہیے. اس واسطے حضرت حنظلہ نے غسل نہیں کیتا، پیغمبر دی آواز تے لبیک آ کے تلوار لے کے میدان جنگ شامل ہو گئے. لڑدا ودے حتیٰ کہ شہید ہو گئے. غزوہ احد کے اندر نبی دے 70 صحابہ جلاشاں جمع کیتے نے، حضرت حنظلہ موجود نہیں. صحابہ بڑے پریشان ہو گئے. پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ میں محمد نبوت دے اکھاں نال ویدا حنظلہ نو جنت دے ملائکہ جنت دے پانی نال غسل دے کے لے آ رہے ہیں. عجیب بات ہے، عجیب راز ہے. آج تک کہیں نبی کو فرشتے غسل نہیں دیتا. حنظلہ دے واسطے اتنا اہتمام کیوں ہو گئے؟ حنظلہ نو اتنا اعزاز کیوں مل گئے؟ حنظلہ نو اتنی اچھی شان کیویں مل گئی ہے کہ فرشتے آئین اٹھا کے لائے گئے جنت دے پانی نال نہلائے نے واپس لے آ رہے ہیں. اتنا بڑا شرف تے اتنی بڑی عظمت تے اتنا بڑا مقام کیویں مل گئے؟ ہن بلکہ سر لے توجہ کرے سو تو میں عرض کر ساں اللہ پاک نے فیصلہ کیتے میرے ملائکہ میرے نبی دے صحابی کو غلطی ہو گئی ہے جلدی کرو انہوں لے آؤ. اے چکوال دے کئی لوگ آسن نبی دا صحابی غلط کار ہے، نبی دا صحابی گناہگار ہے، اس غسل نہیں کیتا. جلدی کرو حنظلہ نو اٹھا کے لے آؤ، میں خدا غسل دا انتظام کروینا انہوں جنت دے پانی نال غسل دے وہ تاکہ دنیا نو پتہ لگے اگر نبی دے صحابی کو غلطی ہو سی ازالہ بھی میں آپ کروے سا. سمجھنے یہ بات میں کیا کھڑا دا؟ یہ خدا غسل کروایا تا ہوئے کوئی بندہ اے نہ آکھے جو نبی دا صحابی غلط کار ہے. بات سمجھ آئیے؟ میں ہوں عقیدہ دی گل عرض کرن لگا جڑا تساں جملہ دل دے تے لکھ کے لے جاؤنے باقی احباب تک بھی اے پیغام پہنچاونے. اہل سنت والجماعت دا متفق عقیدہ ہے، اے عقیدے دی بات ہے. حضرت نبی علیہ السلام نے صحابہ معصوم نہیں، معصوم نہ ہون دے باوجود بھی صحابہ غلط کار نہیں. یاد رکھو جملہ یاد راسی. حضرت نبی دے صحابہ معصوم نہ ہون دے باوجود بھی غلط کار نہیں، حضرت نبی دے صحابہ معصوم نہ ہون دے باوجود بھی گناہگار نہیں، حضرت نبی دے صحابہ معصوم نہ ہون دے باوجود بھی خطا کار نہیں، سیاہکار تے بدکار نہیں، بلکہ پاک محمد دے صحابہ سچے ایماندار تے نبی دے پیروکار ہیں. یہ نبی دے صحیح تابعدار ہیں. انہاں کو کوئی غلطی ہوندی نہیں، اگر ہوئیے انہیں توبہ کیتی ہے اللہ نے دنیا دے اندر غلطی کو مٹا دیتے. بلکہ قرآن مقدس دے اندر تا بادشاہ دا اے اعلان بھی صحابہ دے بارے آ گئے فاولائک یبدل اللہ سیئات حسنات. میں خدا دا وعدہ ہے میں نبی دے صحابہ دے کوتاہی نوں نیکی نال بدل دے سا. جب خدا وعدہ کیتے میں انہیں دے کوتاہی کو نیکی نال بدل دے سا. ہن کون ہے کوئی بندہ آکھے جو صحابہ غلط کار ہیں؟ ہون کون ہے کوئی بندہ آکھے صحابہ گناہگار ہیں؟ یہ تو نبی دی ذات تے ہر فاسی پیغمبر دی ذات داغدار ہوئے سی، کیونکہ تزکیہ کرن والا جو نبی ہے، سبق پڑھاون والا جو نبی ہے، تعلیم دیون والا جو سونا نبی ہے، ہر فاسی کے نا شاگرد ناکام استاد ناکام اور شاگرد کامیاب استاد کامیاب. جنہ دا استاد سونا محمد مصطفیٰ ہے، صحابہ دا استاد مصطفیٰ ہے تے مصطفیٰ دا استاد سونا خدا ہے. خدا دی تعلیمی سچی سونے مصطفیٰ دی تعلیمی سچی، خدا دا فیصلہ سچا سونے محمد مصطفیٰ دا فیصلہ سچا، حضرت نبی دی تعلیمی سچی تے سونے نبی دی تربیت تے تزکیہ بھی سچے کے نا زور نال
پھر دو چار بندے پاک ہیں یا سارے؟ دو چار بندے پاس ہیں یا سارے؟ یہ تو نبی دی تعریف نہیں جڑی تساں ودے کرنے ہو. کان الناس اہل الردۃ بعد النبی صلی اللہ علیہ وسلم. نبی دے بعد لوگ ایمان کرنے پھر گئے ہن نہ نبی یہ تربیت کر گئے، نبی یہ سبق پڑھا گئے. جو پیغمبر دے بعد سارے لوگ ایمان کرنے پھر گئے ترائے بندے والے بچن. میں کہ کیڑے؟ مقداد، سلمان تے ابو ذر. اگو کتاب والے لکھے جو ان ترائے چو جرا اصلی سچا پکا مخلص مومن ہا اوہی ہکو ہا مقداد. واہ بھائی واہ. 15ویں صدی والا استاد پڑھاوے ساری کلاس پاس ہے، 14 طبق دا سردار پڑھاوے بندہ ہی کو کامیاب ہے. یہ تعریف ہے توہین ہے. زونال جلدی بولو نہ. یہ جرا فیصلہ کر کھڑا ہے جو ترائے بندے بچے ہن تے مخلص ہی کو ہا. تے حضرت علی کڑے پاسے ویسی؟ حضرت علی نبی دا شاگرد نہیں؟ حضرت علی نبی دا تربیت یافتہ نہیں؟ سونا علی کو پاک پیغمبر دی صحابیت دا شرف حاصل نہیں؟ بولو. ساڈا تا عقیدہ ہے صدیق بھی سچا تے علی بھی سچا. صدیق بھی پاک ہے تے علی بھی پاک ہے. صدیق بھی جنتی ہے تے علی بھی جنتی ہے. جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے 21 محفل دے اندر 10 بندے کو جنت دی بشارت دیتی. ابو بکر جنتی، عمر جنتی، عثمان جنتی، علی جنتی، طلحہ جنتی، زبیر جنتی، سعد جنتی، سعید جنتی، عبد الرحمن ابن عوف جنتی تے ابو عبیدہ ابن جراح بھی جنتی. اصل جی میں صدیق کو جنتی سمجھتے ہیں میں علی کو بھی جنتی سمجھتے ہیں. آپ کو سچے کچھ اک سچے مل کے اک سچے چھک اک سچے. اے تفریق تو آپ پیدا کیتی ہے جو 2 بندے پاک ہیں تے 4 بندے پاک ہیں تے 3 بندے پاس ہیں. سارے ہاں تفریق نہیں، سارے نزدیک ساری جماعت پاک ہے. اور اگلی گل تو دساں جی میں صحابہ دی تفریق کیتی نے میں اہل بیت دی مار کے تفریق کر چھوڑیے. یہ صرف زبانی نعرہ ہے اہل بیت اہل بیت اہل بیت اہل بیت. پوچھو تو صحیح اہل بیت ہیں کون؟ اہل بیت عربی زبان دا لفظ ہے. اہل مانا ہے والے، بیت مانا ہے گھر. اہل بیت گھر والے. اہل بیت بولو. ان پوچھو نا بھئی گھر کون ہوندے؟ سانو تو اپنا پتہ ہے. ساکو تو اہل سنت والجماعت دے لوگوں دا خوب پتہ ہے جو سارے گھر پہلے بیوی آئی ہے پیچھے بچے آئے. پتہ نہیں مر کے دے گھر پہلے کون آئے؟ آپ فیصلہ کریں. ایمان اللہ سو بندے دے گھر ہی پہلے کون آنی؟ بولو. اہل بیت گھر والے. این کو لفظ نکلے اہلیاء. سمجھ آ رہی؟ یہ رٹتے ہیں نا اہل بیت اہل بیت. اہل کو لفظ بنے اہلیاء، زوجہ، بیوی، گھر والی. معلوم ہونے کہ اہل بیت بندے دی پہلے تو بیوی ہے کہ نا. اور قرآن مقدس چی میں آئے نبی دی اہل بیت نبی دی گھر والی. قرآن دا فیصلہ سچے زور نال. حضرت ابراہیم علیہ السلام دی گھر والی بی بی سارا حضرت ابراہیم دے پاس موجود ہے. بی بی دی اولاد کوئی نہیں. 100 سال دے قریب عمر ہو گئی ہے. بڑی پریشان ہے. اللہ کو دعا کر دی ہے اللہ مہربانی کر بچہ عطا کر، اللہ مہربانی کر بچہ عطا کر، اللہ مہربانی کر بیٹا عطا کر. میرے رب دی رحمت دا سمندر جوش ہی چایا. اللہ پاک نے فرشتے بھیجن جاؤ میرے ابراہیم دے گھر والے نو خوشخبری سناؤ. حضرت ابراہیم دے پاس نبی دی اہل بیت نبی دی گھر والی حضرت ابراہیم دی زوجہ مطہرہ بیوی سارا موجود ہے. اللہ پاک دے فرشتے نے آ کے خوشخبری سنائیے. او خوشخبری قرآن مجید دی چے. اگر توجہ کریں ہو تو میں سنے نا. توجہ ہے یا نہیں توجہ؟ جڑے قرآن پڑھنے والے ہو، قرآن سمجھنے والے ہو، قرآن نو منن والے ہو، اللہ واسطے توجہ نال سنا ہے. بادشاہ دا اعلان ہے. فرشتے آ کے سننے پین. خلیل الرحمان کو خوشخبری پہ دین. بی بی سارا حضرت نبی دی اہل بیت حضرت خلیل دے پاس موجود ہے. اللہ دے فرشتے نے آ کے خوشخبری سنائی. قالوا وتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت. کوئی سمجھ آنی بات؟ خوشخبری آئیے اللہ پاک بیٹا پیا دینے. بی بی صاحبہ حیران ہو گئی اس عمر دے اندر بیٹا کیویں مل سی؟ میں بوڑھی بانج، ہاذا بالی شیخا، خامد میرا بوڑھا، 100 سال دی عمر ہومن والی ہے. اس عمر دے اندر بچہ کیویں مل سی؟ اللہ پاک دے ملائکہ نے خطاب کیتے حضرت خلیل دے اہل بیت تو خطاب کیتے اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت. کوئی سمجھی نہیں ہے بات؟ یہ وہ لفظ اہل بیت
اے نبی دے اہل بیت، اے خلیل دے اہل بیت، تعجب کرن دی کیڑی لوڑ ہے؟ خدا نہ دے تے جوانی چ نہ دے تے بڑھاپے چ دے۔ معلوم تھی نے بیوی نبی دی اہل بیت ہے، بیوی نبی دی، زور نال بولو، بیوی نبی دی، چھک کے بول، بیوی نبی دی۔ اور خود سونے محمد کریم دے گھر والے دے بارے بھی آیت تطہیر دی آئی ہے، چونکہ ہر شے مار کے دی ادھوری ہے نا، آیات ادھوری پڑھتن، آیت تطہیر دی سونے محمد دے گھر والے واسطے آئی ہے۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ۔ یہ سونے محمد دے اہل بیت کا تذکرہ ہے۔ کرنا مؤنث دا سیغا، آتینا مؤنث دا سیغا، اتینا مؤنث دا سیغا، سارے سیغے مؤنث دے خطاب نبی دی ازواج مطہرات کو، اے محمد جا گھر والا گھر وچ رہو، اے نبی جا گھر والا زمانہ جاہلیت علی کار بے پردہ نہ پھرا ہے، اے نبی جا گھر والا نمازاں قائم کرو، اے نبی جا گھر والا زکاتاں دے، اے نبی جا گھر والا خدا دی گل منو، سونے مصطفیٰ دا آئیشہ منو۔ یا اللہ نبی دے گھر والے کوئی عیب موجود ہے، خصوصی خطاب کیوں کیتا ہے؟ اللہ پاک نے قرآن مقدس کے اندر فرمایا نا لوگو نا، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، میرا ارادہ ہے جی میں میرا محمد پاک ہے، محمد دا جوڑا ہی پاک ہوئے۔ یہ تطہیر والی آیت سونے نبی دی ازواج مطہرات واسطے آئیے کہ نا؟ اور اس تو اگلی آیت بھی او بھی نہ دے بارے وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا، یہ اذکرنا بھی مؤنث دا صیغہ ہے، اور جو بیوتکن دے اندر بھی جمع مؤنث مخاطبہ دی ضمیر ہے، سارا خطاب نبی دے ازواج مطہرات کو معلوم تھی نے آیت تطہیر نبی دے گھر والے واسطے آئیے، سچے زور نال۔ لیکن اور نبی دی ازواج مطہرات کو اہل بیت منن تے تیار نہیں، قرآن مجید دا آکھا نہیں مننا، خدا دا فرمان نہیں مننا، نبی دا فرمان نہیں، صرف بچے، صرف اولاد۔ میں کہتا تونسوی دی لائی ہوئی تھوک دی دکان ہے نا، چلو نبی دی اولاد کو مننے ہو تو نبی دی ساری اولاد کو تو منو، وہ تو نبی دی ساری اولاد ہی نہیں مننی۔ جی اہل بیت بیویاں نہیں، بقول شما اگر بیوی نبی دی اہل بیت نہیں، نبی دی صرف اولاد اہل بیت ہے تو پاک محمد دی ساری اولاد کو تمن۔ اگر تے کو اولاد دا پتہ نہیں تو میں تے کو دسے نہ سونے محمد دی اولاد کیڑی ہے۔ حضرت نبی علیہ السلام نے 3 صاحبزادے، حضرت نبی علیہ السلام جب بیٹیاں 4، کتنا بولو؟ اس تو بڑی زیادتی کیا ہو سکتی ہے جو کوئی بندہ آکھے نبی دی دھی نہیں؟ میں اگر تو کو کھان تے کہ تواری بیٹی تواری نہیں برداشت کرے سو؟ خان صاحبان، ملک صاحبان، چودھری صاحبان، خاندانی غجور آئے بیٹھے ہو، تعلیم یافتہ شریف شرفا بیٹھے ہو، کوئی بندہ مینو آکھے تیری بیٹی تیری نہیں، میں برداشت کرے نا؟ کوئی توانو آکھے تواری بیٹی تواری نہیں، برداشت کرے سو؟ اس تو بڑا ظلم عظیم کیا ہو سی؟ یہ میرے رب دا حلم تے حوصلہ ہے، خدا برداشت کی تھی پے جو مخلوق کا دیے، یہ محمد جدھیاں محمد دا نہیں۔ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ اس تو بڑا ظلم کیا ہو سی؟ اس تو بڑی اہل بیت دی دشمنی کیا ہو سی؟ حالانکہ نبی دے صاحبزادے 3، پاک محمد جدھیاں 4، زینب، رقیہ، ام کلثوم تے فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہم۔ نبی جا صاحبزادیاں زور نال جلدی بول، اچھی بول، اور صرف گل اتھائی مکدی نہیں، گل اگو تے بھی ہے۔ ستم بالائے ستم میں، ظلم در ظلم میں، ایک تو نبی جا صاحبزادہ پورا نہیں بنیا، اور پھر نبی دے اگو نواسے نہیں جب گل آئیے، وہ بھی نبی دے 1 یا 2 نواسے نہ نہ لیندن، باقیاں نہ نہیں۔ وہ میں تو کو دسے سان نبی دے نواسے کتنے ہیں تے سونے نبی دے نواسیاں کتنے ہیں، یاد رکھے سو تیرے رکھے سو۔ حضرت نبی علیہ السلام دے بیٹے 3، حضرت نبی علیہ السلام دے بیٹے 4، حضرت پاک پیغمبر دے نواسے 5 تے نبی دے نواسیاں بھی 3۔ نہ یاد رکھے سو؟ نہ یاد رکھو تو میں نہ دسے نا، سونے نبی دے نواسے 5، آپ دے پہلے پہلے نواسے دا نام ہے علی، کریں نہ سنے وے؟ اس سیدہ زینب دا بیٹا ہے، ایک سدینن علی زینبی، یہ اپنی اماں دی نسبت نال مشہور ہا۔ ان دے بابے دا نام ہے ابو العاص،
اما نائے سیدہ زینب انہا بیٹا پیدا تھا، انہا نائے علی، یہ حضرت نبی علیہ السلام دا سب تو بڑا نواسا ہے. یاد راسی کہ نہ راسی؟ یہ وڈی عمر دا ہا، جوان ہا، فاروق اعظم دی خلافت دے زمانے لڑائی دے اندر شامل ہوئے، میدان جنگ دے اندر دشمن کافر نال لڑدا ہوئے شہید ہو گئے. جڑے ویلے حضرت علی بن ابو العاص شہید ہوئے ان ویلے حضرت دی عمر 22 سال ہے. کتنی؟ یہ مظلوم دا کوئی تذکرہ نہیں کریں دا، انہا نا ہی کوئی نہیں گھندا. اے بھی سنے محمد دا نواسا ہے، اے بھی پاک محمد دی اہل بیت ہے، اے بھی نبی دا خون ہے، اے بھی حضرت نبی دا لخت جگر ہے، اے بھی سونے نبی دا نور نظر ہے. سیدہ زینب نبی دی وڈی بیٹی دا بیٹا ہے. نا کیا ہے؟ بولو. علی یہ پہلا نواسا ہے. دوسرا سونے نبی دا نواسا ہے عبداللہ. اندہ نا کوئی نہیں لیندہ، اندہ تذکرہ ہی کوئی نہیں کرندہ. یہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا صاحبزادہ ہے، نبی علیہ السلام دی صاحبزادی دا بیٹا ہے. کیا نا ہے؟ جناب عبداللہ. بڑی شان علیہ پاک محمد دا نواسا ہے. حضرت نبی دا تریجا نواسا ہے، انہا نا ہے حسن. اے حضرت علی دا شہزادہ ہے، بی بی فاطمہ الزہرا دا نور نظر ہے، سیدہ فاطمہ دا بڑا بیٹا ہے. حضرت نبی علیہ السلام دا چوتھا نواسا ہے جناب حسین ابن علی رضی اللہ تعالی عنہما. ان دی شان مقام تا سن دے پیا ہو. پاک پیغمبر فرمائے حسن حسین جنتی جوانے دے سردار ہیں. حضرت نبی علیہ السلام دا پنجواں نواسا ہے جناب محسن. یہ سیدہ فاطمہ دے پتہ نہیں جو پیدا ہوئے، حضرت علی دا بیٹا ہے، سونے نبی دا نواسا ہے. اسا سارے نواسے دی عزت عظمت دے قائل ہیں. اسا نبی دی ساری جماعت منینے ہیں، نبی دی ساری اہل بیت منینے ہیں. حضور دے نواسے کتنے ہو گئے؟ بولو. بولے دے نہیں وے؟ نواسے کتنے؟ اور حضور علیہ السلام جا نواسیاں ترائے نواسیاں کتنے؟ وہ اگر منینن تو ولتا پورا راز کھل دے نہ جائے. حقیقت حال سامنے آن دیئے. نبی علیہ السلام یا ترائے نواسیاں، بڑی بڑی آپ دی نواسی حضرت زینب دی بیٹی ہے جس دن آئے سیدہ امامہ، یہ جناب علی زینبی دی بہن ہے. یہ پاک پیغمبر دی پہلی نواسی ہی جائے. حضور علیہ السلام نو اس نال بڑی محبت ہے. آپ اس تے بڑی شفقت فرمینے ہن. نبی دی خدمت دے اندر جو قیمتی ہار آئے، موتے نہ بنیا ہویا غیر ملکی ہار سونے پیغمبر دی خدمت دے اندر آئے. جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمائے میں ہار اسوں دے سان جڑا میں نو سب تو پیارا ہو سی. صحابی روایت ہے. لوگ جب اعلان سنی اکثر لوگوں نے خیال اے ہا کہ چونکہ حضور علیہ السلام نو اپنی گھر والی سیدہ خدیجہ نال سیدہ عائشہ نال زیادی محبت ہے، حضور اے ہار عائشہ نو دے سن. جلے ہار چاہ کے آئین لوگ انتظار ہی چن حضور ہار کس نو دینن. آپ نے فرمایا میری نواسی امامہ کتھا ہے. امامہ آئیے. حضور علیہ السلام نے اپنے مبارک ہتھا نال سیدہ امامہ دے گل وچ پوا دیتے. یہ نبی نو بڑی پیاری ہائی، پیغمبر نو بڑی محبوب ہائی. حضور علیہ السلام اس تے بڑی شفقت فرمینے ہن. پیغمبر دی بیٹی ہائی. اور بخاری دی روایت دے ہے آپ نو اتنی اس نال محبت آئی، نماز جو پڑھ دے ہن سیدہ امامہ نو اٹھا کے پڑھ دے ہن. ابتدا دے اندر احکام اجا نازل ہونے ودے ہن. عمل کثیر دی اس وقت شاید اجازت ہو سی. آپ بی بی نو اٹھا کے نمازاں پڑھ دے ہن. اور جلے سجدے دے اندر جاویں نا ایک نال بلھاویں نا، نماز پڑھ کے واپس جاویں نا بی بی کو اٹھا کے نال لے جاندے ہن. کئی دفعہ کو کندھے تے اٹھائے نے، کئی دفعہ کو پہلو تے اٹھائے نے. حضرت نبی علیہ السلام اس نال شفقت فرمائیے. یہ حضور دی بڑی نواسی. ای مظلومہ دا نا نہیں لینے، ایک کو نئے مندے. یہ پاک محمد دی نواسی نہیں، یہ سونے نبی دا خون نہیں. اگر این ہے مندہ تو چلو این تمن. میں شاہ علی دے در تے پیاوے نا. سونا علی تو بیان فرما تیرا سیدہ امامہ دے بارے کیا خیال ہے؟ اے حضرت نبی دی نواسی ہے یا کوئی نہ؟ شیخ عباس کمی نے منتہی الامال دے اندر لکھے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے فرمائے سیدہ فاطمہ نے میں نے وصیت کی تھی علی اگر میرے پاس شادی کریں تو امامہ نال کریں. امامہ میری بھانجیے میرے بچہ نال زیادہ محبت کرے سی. منتہی الامال ہے شیخ عباس کمی دی لکھی ہوئی، ایران دی چھپی ہوئی ہے.
یاد حضرت علی فرمائے میں کو بی بی فاطمہ وصیت کی تھی کہ اگر میرے بعد شادی کریں امامہ نال کریں، میری بھین دی بیٹی ہے، میری بھانجی ہے، میرے بچے نال زیادہ محبت کرے سی۔ سیدہ فاطمہ جو فرمائے میری بھانجی ہے، یہ تو مطلب ہے بی بی جہاں بھیڑا ہن نا، سمجھ آ رہی ہے یا نہیں سمجھ آ رہی ہے؟ میں کہ کمی صاحب دسے ہاں حضرت علی نے پھر اس طرح شادی کی تھی یا نہیں کی تھی؟ شیخ عباس قمی منتہی الامال دینا لکھے نے حضرت علی نے سیدہ فاطمہ دے انتقال دے بعد بی بی امامہ نال شادی کی تھی، سیدہ امامہ نال نکاح کی تھے، اور عجیب بات ہے بی بی فاطمہ دے انتقال دے بعد چوتھے دن شادی کی تھی۔ کتنے دیوار؟ یہ تو معلوم تھی نے کہ حضرت علی کو غم مک گیا، غم دے دن ترین، چوتھے دن غم بولو تو تُسا چکوال والے 6 مہینے پھوڑی بچھائی رکھ دے ہو، فوت کی تھی گئی ہے، شادیاں یا تاریخاں کینسل تھی گئن، تو کو پتہ نہیں ساری فوت کی تھی گئی ہے۔ نہ حضرت علی بڑا عالمہ چھوٹا زونل حضرت علی کو پتہ نہ لگتا خاتون جنت فوت ہو گئی ہے۔ حضرت علی فرمائے میں کو بی بی دا حکم ہاں میں بی بی دے حکم تے عمل کیتے، بلکہ کمی نے بی بی جب وصیت نقل کی تن حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کو سیدہ نے وصیت کی تھا، پہلی وصیت کی تھی علی میں نو غسل دے وہ تا صدیق دی زنانی غسل دے وے، میں نو کفن پواوے تا صدیق دی زنانی کفن پواوے۔ سیدہ فاطمہ دا انتقال تھے، سیدہ وصیت کی تھی علی میرا جنازہ چوتھ رات کو جنازہ چواہے، میرے کفن دے دھاگے تے غیر دی نظر نہ پوے۔ حضرت علی نے وصیت تے عمل کی تے، بی بی بیمار ہائی، گھر دا کمکار ابو بکر دی زنانی کریں دی ہائی، بی بی فوت ہوئیے، غسل دیون والی صدیق دی زنانی، سیدہ فاطمہ دا نو کفن پماون والی صدیق دی زنانی، سیدہ فاطمہ دے جنازے تے پردہ بناون والی بھی صدیق دی زنانی اسماء بنت امیس ہے۔ رات دے اندھیرے دے اندر جنازہ چاہتے نے، مدینے دی سرزمین ہے، صحابۃ الرسول جمع ہیں، نبی دی چھوٹی صاحبزادی دا جنازہ ہے، خاتون جنت دا جنازہ ہے، نبی دے صحابہ نے صفا بنائے، حضرت علی نے صدیق اکبر نو بلائے، صدیق مصلی تے تو آتے جنازہ تو پڑھا، جنازہ صدیق اکبر فرمایا علی تیری گھر والی ہے، جنازہ تو آپ پڑھا۔ حضرت علی عرض کیتے نا صدیق نبی تنو مصلی تے کھڑا گئے، افضل ترین عبادت دا امام پڑھا گئے، سارے 5 وقتی نماز دا امام ہی تو ہوئی، سارے جنازے دا امام ہی تو ہوئی۔ سیدہ فاطمہ دا جنازہ پڑھون والا سارا پیر ابو بکر صدیق ہے۔ سیدہ فاطمہ دے وصیت تے علی عمل کی دے، اور بلکہ ایک اور بات بھی کتاب نے لکھی ہے، یہ آدھے جو بی بی صاحبہ اے بھی فرمایا ہاں علی اگر ہو سکے مینو میرے ابا جی دے نال دفن کریں۔ کیا وجہ سیدہ اس دی کیا وجہ ہے؟ بی بی صاحبہ فرمایا علی اس دی وجہ ہے کہ میں اپنے ابا جی دے نال اس واسطے قبر بناون دی خواہش منداں جتھا میرے ابا جی سم گئے وہ جنت دا ٹکڑا ہے۔ سچے زور نال، اور پاک پیغمبر فرمائے ساری سیاست وچ موجود ہے، مارکے دے کتابیں وچ موجود ہے، استبصار وچ موجود ہے، کئی کتابیں دے اندر موجود ہے۔ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمائے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، میرے منبر تے حجرے دے درمیان والا ٹکڑا جنت ہے۔ آگو سچے اس واسطے بی بی صاحبہ خواہش دا اظہار کیتے علی اگر میری قبر اتھے بن ونجے تو اے جنت دا ٹکڑا ہے، نا نبی جتھے ستے جنت ہے، پاک پیغمبر نے فرمایا اے ٹکڑا جنت ہے، خاتون جنت خواہش ظاہر کرے تو اے جنت ہے، اگر اس دی قبر بن ونجے ہاں یقیناً جنت ہوئے ہاں، تے اگر اس جگہ تے پاک محمد دے کٹھے میرے پیر صدیق دی قبر بنی ہے او جنت کیوں نہیں سمجھے میں کیا پیاد ہاں؟ عمر دی قبر بن گئی ہے او جنت نہیں؟ بول چاہ جلدی بول اچھی بول۔ اور ایک راز دی بات ہے جڑی میں تو کو دسینا تسا اگو نہیں پھیلاونی، دساں بولو پھیلے سے تو نا؟ اچھا ہاتھ کھڑا کرو جڑے بندے آدھے بھئی ایسا نہ پھیلے سون، دسو تسا ہاتھ کھڑے نہیں کریں دے، میں نہ دسینا راز دی بات ہے بڑی قیمتی، دساں یہ نبی دا روضہ، صدیقہ دا گھر، بی بی عائشہ صدیقہ دا حجرہ مبارک، سونے محمد دی مرکز انور، سونے نبی دی قبر مطہر، پاک پیغمبر دا ممبر شریف، سونے نبی دی مسجد نبوی، یہ ریاض الجنہ دا ٹکڑا، یہ جنت ہے، ایسی جنت ہے کہ اس جنت دا کائنات دا کوئی خطہ مقابلہ نہیں کردا۔ ہر دنیا دا بندہ خواہش ظاہر کر دے کاش میں بھی اتھائی دفن ہوا ہا،
کریں دے کہ نہ؟ تو توجہ نہیں کی تھی، تو توجہ چکرا ہے مارکا جلے اذان دین نا، اذان پیچھے اذان جلے مک دیے پیچھے آخر تے ایک دعا مگدن، وہ سنا ہے دعا توجہ نال، وہ دعا پیا مگدن نے ملنگ، وہ آدھے اللہم اجعل قبری عند قبر نبی کا، عربی تو کو آنی نہیں، اللہم اجعل قبری عند قبر نبی کا مستقرا و قرارا۔ میں کہ ملنگ صاحب کیا کی میں کو سمجھ نہیں آئی، ذرا دوبارہ آکھیا میں سمجھا ہا، پیچھے میں غور نہ سنی جو کیا کھڑا آدھا اسی یار، پیچھے میں جلے غور کی تو آدھا کھڑا ہا اللہم اجعل قبری عند قبر نبی کا مستقرا و قرارا۔ اے اللہ مہربانی کر میری قبر بھی نبی دے قبر دے نال بنا دے جو جنت دا ٹکڑا ہے۔ تو خواہش ظاہر ودا کرے نہیں تے تیری خواہش پورے ہونے دا امکان ہی کوئی نہیں، تے صدیق پاک محمد دے کٹھے سم گئے، یہ جنت نہیں؟ زور نال تے جنت دے اندر جڑے داخل ہوویں او مسلمان ہوندن غیر مسلم؟ زور نال چھک کے بول، اچھی بول۔ یہ تو معلوم تھی نہیں جرا تو آدھا میں بھئی ابو بکر تو کلمہ پڑھے وچوں نہیں کلمہ پڑھا، یہ تو ثابت ہو گیا ابو بکر پکا مومن آ جو جنت داخل ہو گئے۔ جنت داخل جڑا ہونے مومن ہے کہ نا؟ زونال سارے بولو۔ اور اگلی گالی نال لسو، یہ جنت دے وچ جڑے بندے ہوندن او زندہ ہوندن یا مردہ؟ نہیں سمجھے؟ کوئی بندہ ایسا ہو سی جڑا بہشتی چ ہوئے تے مردہ ہوئے، کئی بندے ودے آدھے نا یہ مردے ہوندن۔ لا حول ولا قوت الا باللہ۔ اس صدیق جڑا نال ستا پے پاک محمد دے تے روز رحمت دی بارش پہ وسدی ہے۔ دنیا دے اندر سب تو زیادہ تلاوت قرآن مقدس دیے، قرآن مقدس تو بعد مسلمانوں سب تو زیادہ جڑی شہدی تلاوت ہے وہ پاک محمد دا درود شریف ہے۔ ساری دنیا روزانہ لکھاں کروڑاں ارباں کھرباں مرتبہ حضرت نبی علیہ السلام تے درود پڑھ دیے۔ کیڑا مسلمان ہے دنیا دا جرا مسلمان نبی تے درود نہیں پڑھدا؟ کلمہ پڑھ سے درود ہے، درود پڑھ سے درود ہے، نماز پڑھ سے درود ہے، اتحیات پڑھ سے درود ہے، جنازہ پڑھ سے درود ہے، پاک محمد دے روزے آتار تے ونج پڑھ سے او بھی صلاۃ و سلام تے درود ہے کہ نا؟ اور کوئی لمحہ ایسا نہیں جڑے لمحے مسلمان سونے نبی تے درود نبی نے ہوون، رحمت دی باران لگی کھڑی ہے۔ اور جڑا درود نبی سائیں تے وینا پے نال صدیق فاروق تے بھی زور نال وینا نہیں پیا؟ سبحان اللہ۔ تو میں عرض پیا کرے نا ہم کہ سیدہ امامہ اے حضرت علی دی گھر والی بن گئی ہے، سیدنا حضرت علی دے نکاح دے اندر آئیے، نبی دی نواسی حضرت علی دے گھر دے اندر آئیے، حضرت علی دی جب شہادت ہوئیے، حضرت علی دی شہادت تو بعد سیدہ امامہ رضی اللہ تعالی عنہ بیوہ ہو گئی ہے۔ اس دو بعد پھر اس بی بی نال شادی کی تھی حضرت جعفر طیار دے بیٹے نے، یعنی دوہرے رشتے، دوری قرابتیں، دوہرا تعلق ہے۔ یہ علی دی بھی گھر والی ہے، جعفر طیار دے بیٹے دی بھی گھر والی ہے، یہ سارا خاندان نبوت ہے۔ یہ نبی دی اہل بیت نہیں؟ بولو چاہ جلدی بولو، اچھی بولو۔ اور حضور علیہ السلام دی جڑی دوسری نواسی ہے اس دا نام ہے زینب، وہ عبداللہ ابن جعفر طیار دے گھر دے اندر ہے، حضرت عبداللہ دی گھر والی ہے، حضرت حسین دی سکی بہن ہے۔ میدان کربلا دے اندر جڑی پیر حسین دے کٹھے آئی، جے اپنے اکھی نال سارا نظارہ ویکھے، حضرت حسین نے گلاں سنین، حضرت حسین دی نصیحتاں سنین، بلکہ حضرت حسین دی وصیت ہی سنی۔ شیخ عباس نے حضرت بی بی سیدہ زینب دی وصیت جڑی حضرت حسین نے فرمائی ہے میدان کربلا دے اندر کیتی ہے، وہ منتہی المال دے اندر موجود ہے، اور بھی کئی کتابیں موجود ہے۔ علامہ باقر مجلسی نے جلاء العجوم دے اندر بھی کو اپنے الفاظ دے اندر نقل کیتے۔ حضرت حسین نے سیدہ نو وصیت کی تھی، بی بی سارے بچے شہید ہو گئے، لگ دے میری شہادت دا وقت بھی قریب ہے، دشمن دی نیت خراب ہے، خیال کری میری شہادت تے وین نہیں کرنا، خیال کری میری شہادت تے ماتم نہیں کرنا، خیال کری میری شہادت تے پٹکا نہیں کرنا، خیال کری میری شہادت تے نوحے نہیں آکھنے، خیال کری میری شہادت تے مرثیہ نہیں پڑھنے، بی بی صبر کرنے۔ کیا خیال ہے سیدہ نے اپنے بھائی دی وصیت تے عمل کیتا ہو سی کہ نا؟ زور نال جلدی نہیں بولیں دے۔ یہ حضرت دی وصیت کو اساں کئی کتابیں میں لکھے،
تساں حضرات واسطے کتابیں دا سیٹ میرا موجود ہے، ہر بندہ پورا سیٹ گن ونجے، کئی کتاباں آ گئے ان اندر میں حضرت حسین دی وصیت نقل کر دیتی ہے۔ سیدنا حضرت حسین رضی اللہ عنہ نے اپنی بہن سیدہ زینب نو جب ویکھا کہ اس دے بچے شہید ہو گئے، بی بی بڑی غم زدہ ہے، بی بی بڑی پریشان ہے، حضرت اپنے بھانجے محمد تے اون جا لاشاں چاہ کے خیمے والے پاسے آیا، سیدہ زینب نے دروازہ تیل نال کھولے، حضرت حسین نے فرمایا میری پیاری بہن شاید بچے دی شہادت دی خبر سن کے گھبرا گئی ہیں، دروازہ تیل نال کھولے۔ سیدہ نے فرمایا نہ بھائی حسین نہ، میں بچے دی شہادت دی خبر سن کے تو کہنا نفل ادا کیتے، اللہ زینب دی قربانی نو منظور تے مقبول چا فرما۔ حضرت حسین پھر وصیت کی تھی، میری بہن لگ دے میری شہادت بھی قریب ہے، گھبراونا نہیں، شہادت زیور ہے، شہادت اعلیٰ موت ہے، شہادت موت نہیں بلکہ زندگی ہے۔ اللہ پاک نے بہشت برین دا وعدہ کر چھوڑے، اگر شہادت دا منصب ملے اس تو اونچا کوئی منصب نہیں۔ بی بی صبر کرنے، حضرت حسین رضی اللہ تعالیٰ نے وصیت کی تھی، خواہر من ترا قسم میں دیم، میری پیاری بیوی میں تینوں قسم دے کے آدھا، اور بیعت من قسم عمل کنی، تیرے تے لازم ہے جو بھائی دی قسم دے عمل کریں، وقت ہے کہ من کشتا شوم، جس وقت میں شہید ہو جاواں، درمرگ شہادت من گریبان چاک مزنی، میری شہادت اپنے گریبان نہ کھولی، میری شہادت حیا تے ماتم تے پٹکا نہ کریں۔ یہ حضرت حسین دی وصیت ہے، اور میرا ایمان ہے کہ سیدہ زینب نے اپنے بھائی حسین دی وصیت تے عمل کیتا ہو سی کہ نا۔ ان لوگ آدھن ہیں بی بی وال کھول کے بہل پھر دی ہے تے وینڈ کریں دی ہے تے ماتم کرے، خاندان نبوت دی بی بی باہر آ سکتی ہے؟ بولو کریں ہی نہیں ہو سکتا، بلکہ کتابیں لکھی رات دے اندھیرے دے اندر دشمن دی فوج دے لوگ جا کے ویدے ہن، خاندان نبوت دے لوگ روندے پین، ماتم پہ کریندن، پٹکا پہ کریندن، ہائے ہائے پہ کریندن، ارمان پہ کریندن یا کیا پہ کریندن۔ آدھے رات دے اندھیرے دے اندر، رات دے سناٹے دے اندر دشمن دی فوج دے لوگ آ کے ویکن حضرت ابی دے خاندان دے خیمے وچوں قرآن مجید تے تسبیح تے ذکر دے آواز آنے آن۔ یہ بڑے غیور لوگ ہن، دیندار لوگ ہن، پاک محمد دے سچے پیروکار تے سنت دے اصلی تابعدار لوگ ہن، اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تو بعد انہیں صبر دا ایسا عظیم نمونہ پیش کیتے۔ جب حضرت امام زین العابدین نو پکڑ کے لے گئے، شمر نال ملاقات تھی، ابن زیاد نال ملاقات ہوئی، آکھن لگے زین العابدین اپنے بابے دا حشر ویکھے ہی؟ آپ نے فرمایا مینوں پتہ ہے۔ آکھن لگے ہن بھی ٹائم ہے، سارے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر، جڑی شے منگ سے تینوں دے سوں، اگر تے نہ کیتی تیرے نال اوے ہو سی جویں تیرے بابے نال ہوئے۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے دشمن دی اگ دے اندر پا کے فرمایا، نہ میدانی کے کچھ تشدن عادت مات، اور تو نے جاندا کہ میں نبی دا خونا، میں علی دا خونا، میرا دادا جعفر شہید ہویا، میرا دادا علی شہید ہویا، میرا بابا حسین شہید ہویا، نہ میدانی کے کچھ تشدن عادت ماست، شہید ہونا میری عزت ہے، شہید ہونا میری کرامت ہے، شہید ہونا میری عزت ہے، اور شہید ہونا تو میرے خاندان دی پرانی عادت ہے۔ ایمان نال دسو جڑے لوگ پریشان حال ہوندے ایو جی گل کریں نا، اے جرت ایمان والے بندے دی ہوندی ہے، اے غیرت حوصلے والے بندے دی ہوندی ہے۔ اللہ پاک نے انہیں کو بلند حوصلہ عطا کیتا، اللہ سا کوئی نے دی تابعداری نصیب فرماوے۔ حضرت نبی جن نواسہ کتنے ہو گئے؟ بولے نہیں بے کتنے ہو گئے؟ سیدہ امامہ، سیدہ زینب، حضرت نبی دی تیسری نواسی، وہ مظلومہ دا ہی نام نہیں لیندے جویں امام حسین دا نام نہیں لیندے۔ سیدہ ام کلثوم بنت علی، سیدہ فاطمہ دی دھی، حضرت علی دی بیٹی، پاک محمد دی نواسی سیدہ ام کلثوم، انہاں نام اس واسطے نہیں لیندے جو علی نے این دھی دی شادی فاروق اعظم نال کر دیتی ہے۔ اے حضرت عمر دے گھر دے اندر ہے، اس تو حضرت عمر دے دو بچے پیدا ہوئے، ایک بیٹا ایک بیٹی، بیٹے دا نام زید، بیٹی دا نام رقیہ۔ اے حضرت علی دے نواسین، سیدہ فاطمہ دے نواسین، حضرت حسن تے حضرت حسین دے سکے بھانجے ہیں۔ کیا خیال ہے بھانجے نال حسین کو محبت ہو سی کہ نہ؟ زونا زونا حضرت حسن کو محبت ہو سی کہ نہ ہو سی؟ حضرت علی کو پیار ہو سی کہ نہ ہو سی؟ بی بی فاطمہ نو محبت ہو سی کہ نہ ہو سی؟ تو انہوں اپنے نواسے نال محبت ہے، سیدہ فاطمہ کو کوئی نہیں، حضرت علی المرتضیٰ کو کوئی نہیں، انہوں کو اپنے بچے پیارے نہ لگتے ہیں۔ یہ حضرت عمر دے بیٹے ہیں، حضرت زید
اور بیٹی دا نام ہے حضرت رقیہ. 2 بچے بی بی ام کلثوم جو پیدا ہوئے. بی بی ام کلثوم علی دی دھی ہے، عمر دی گھر والی ہے. کئی کتابیں دے اندر حوالہ موجود ہے. کافی دے اندر محمد ابن یعقوب کلینی نے باب قائم کیتے، باب فی تزویج ام کلثوم. یہ ام کلثوم دی تزویج دا باب ہے. بلکہ شد ملنگ نے عاجز تھی کہ اے بھی نال لکھ کھڑا ہے. آدھے ہاں بس اے عزت ہے، لوگ سارے کو کھو کے لے گئے. نام مشکل کشا نہ ہن. مشکل کشا دی کچھ کھو سکتے؟ حاجت روا دی، دافع البلا دی. تُسو مدد دے نارے مرندے ہو، تواری مدد تے آنن، اپنی مدد نہ کریں نے. حضرت علی کو کمزور نہ سمجھو. حضرت علی طاقتور رہے، حضرت علی دلیر ہے. علی اللہ دا شیر ہے، علی طاقتور دلیر ہے. نہ علی دی کہیں خلافت کھوئیے، نہ بی بی دا کہیں باغ کھوئے، نہ علی کو کہیں رشتہ کھوئے. علی نے صدیق کو منیے اسا منیے، علی نے عمر کو منیے اسا منیے، علی نے غنی کو منیے اسا منیے، حسن حسین نے معاویہ کو منیے، اس واسطے اسا بھی منیے. صحیح ہے؟ منیے جا نہیں منیا؟ حضرت حسن بیعت کریں دے معاویہ دی، حضرت حسین بیعت کریں دے معاویہ دی. رجال کشید صفحہ 72 تے موجود ہے. رجال دی موت پر کتاب وچ موجود ہے. ملا باقر مجلسی نے بہار وچ لکھے حضرت حسن حسین نے امیر معاویہ دے ہاتھ تے بیعت کی تھی. معلوم انہیں معاویہ سچا. حضرت حسین تا مسئلہ حل کر دیتے. حضرت حسین یزید دی بیعت نہیں کی تھی، یزید کو نہیں منیا، اسا نہیں منیا. حضرت حسین معاویہ کو منیے، اسا معاویہ کو منیے. معاویہ نبی دا سالہ ہے، معاویہ نبی دا ساورا گھر رہے، معاویہ نبی دا صحابی ہے. حضرت معاویہ کاتب وحی ہے. حضرت معاویہ حضرت امام حسین دا سسر ہے. حضرت حسین نے معاویہ دی بھانجی بی بی لیلہ نال شادی کی تھی جن وچوں علی اکبر پیدا ہوئے. اے اہل بیت دا نام لونا سوکھا ہے. سارے اہل بیت کو نہیں منیں دے، چند بندے اہل بیت دے چنی کھڑے. اے اہل بیت ہیں، باقی اہل بیت نہیں. اے نہ صحابہ کو منیں دن، نہ نبی دی اہل بیت کو منیں دن. الحمدللہ اس سنی نبی دی عزت دے قائل ہیں، نبی دی عظمت دے قائل ہیں، سونے نبی دے شان دے قائل ہیں، سونے نبی دی نبوت دے قائل ہیں، سونے نبی دی رسالت دے قائل ہیں، سونے نبی دی ختم نبوت دے قائل ہیں، پاک پیغمبر دے معجزات دے قائل ہیں. سارے انبیاء کو منینے ہیں، انبیاء دے معجزات منینے ہیں، صحابہ کو منینے ہیں، نبی دی ساری جماعت منینے ہیں، نبی کو منینے ہیں، نبی دی ساری اہل بیت منینے ہیں. نبی سچا، نبی دے بچے سچے، نبی سچا، نبی دا خاندان سچا، نبی سچا، نبی دی جماعت سچی، نبی سچا، نبی دے تربیت یافتہ سچے، نبی سچا، نبی دا سنگ ساتھ سارا سچا. اس کو سونا عقیدہ کوئی نہیں. میں دعوت فکر دیون واسطے آیا. اج ہی وقت توبہ کرو، واپس آؤ، نبی دا کلمہ پڑھ دیو، نبی دی غلامی اختیار کرو، پاک پیغمبر دے صحابہ کو منو، نبی دی ساری اہل بیت کو منو، نبی دی ازواج کو منو، نبی دی 4 بنات کو منو، سونے محمد دے نواسے ہی منو تے نبی جا نواسے ہی منو. اچھا مشورہ ہے خراب؟ زور نال پیغام دے سو، منے سو کہ نہ منے سو؟ اللہ منن دی توفیق دے وے، اللہ سمجھن دی توفیق عطا کرے. نال نال تساں حضرات جڑے سنی ہو، تساں حضرات دی خدمت دے اندر گزارش ہے کہ لوگیں علی کار صرف تاری زبانی محبت دا دعویٰ نہ ہووے، بلکہ عملی طور تے تساں حضرات انہیں دی سیرت اپناؤ، حضرت علی دی سیرت اپناؤ، حضرت حسن حسین دی سیرت اپناؤ. او لوگ نمازی تے حاجی تے غازی تے مجاہد ہن، او لوگ نیکوکار ہن، قرآن مجید دے حافظ ہن. تساں اپنے بچے کو قرآن مجید دا حافظ بناؤ. بڑے سو کے نا اپنے چہرے تے داڑھی کو سجاؤ، مچھا منواؤ، ڈاڑیاں ودھاؤ اور نماز دی پابندی کرو، تلاوت دا اہتمام کرو، دین دا جذبہ پیدا کرو، دین دے تقاضے کو ترجیح دو، اپنے تقاضے کو مؤخر کرو. دنیا دی زندگی چند روز ہے دوستو، اصل زندگی موت تو بعد شروع تھی والی ہے. اللہ پاک توری میری حاضری کو منظور تے مقبول فرماوے. ساتھی میرے کو اے سارے رسالے تے کتاباں ملسن گھن ونجا ہے. اے نویں کتاب میں لکھیے امام ابو حنیفہ اور علم حدیث، علمی مضمون ہے سارا. اے چھپ کے آ گئی ہے اللہ دے فضل و کرم نال. اے لکھے پڑے حضرات سارے لے کے ونجا ہے. ان اندر میں حوالے نقل کر دیتن. حضرت ابو حنیفہ امام جعفر صادق دا دوست ہے. حضرت ابو حنیفہ امام محمد باقر دا شاگرد ہے. امام ابو حنیفہ دی فقہ پاک نے گھرو آئیے. سارے مسئلے تے نبی دی مہرے، سارے مسئلے تے علی دی مہرے. بے رسالے میں ملسن، بیاں کتاباں میں ملسن. اللہ توری جان دی حفاظ کرے، اللہ توری ایمان دی حفاظ کرے، اللہ پیارے پاکستان دی حفاظ کرے. زندگی باقی، ملاقات باقی. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. جنہیں حضرات دی دکان کو جلدی ہے، مکان کو جلدی ہے، روٹی دی بھوک نے کو زیادہ لگی کھڑی ہے، او بندے جلدی جلدی لگے ونجو. اسا مسجد دا دروازہ بند پہ کرنے ہیں، اسا پیچھے جڑے بندے بچسن انہیں واسطے دعا منگسوں.
نہیں تسا ونجو جڑے بندے کو جلدی ہے یہ سارے بندے لگے ونجن جڑے بندے بچن پیچھے اسا انہیں واسطے دعا کرے سوں جو تسا دعا کرنے بیزار ہو تسا حضرات کو دعا دی ضرورت حاجت کائیں نہیں تسا بے اعتنا قسم دے لوگ ہو تو کو کہیں شے دی حاجت نہیں تو کو دنیا دی حاجت ہے توری روٹی پہ ٹھڈی تھی جس میں جلدی ونجو جڑے مسجد بچن انہیں دی دعا تھی سی اوے بندے نماز دی جماعت نال ادا کرے سن باقی بندے کو نماز دی ضرورت ہی میں کو لگ دے کائیں نہیں یہ میں شغل میلہ بنائی ودا رہ گیا آیا بس اتنی بیٹھا ود نعرے شارے مارے وقت ٹر گیا یہ تو سارا رولا ہے نعرے مرینن نماز نہیں پڑھ دے بس تقریر سونی ملور سونی نعت سونی دعا نہ منگی وقت ٹر گیا انہیں شوجے کو دعا دی ضرورت کوئی نہیں متم بخشش تھی ونجے انہیں دی یہ تو شودی خطرناک یعنی یہ ہن چنگی گال تا نہیں جو لکھیا پڑیا بندہ وڈا آدمی دعا منگتا بیٹھا ہوئے یہ کوئی ٹھاندی ہے گال جلدی ونجن بندے جڑے کھڑن تھے یہ جلدی لگے ونجن جڑے بچسن اس دعا منگسوں اچھا اللہ دی شان ہے مارکا قسمت دے فیصلے تے دیکھو جڑے بچسن اوے نماز پڑھ سنی تھائیں جماعت نال نبی صحیح فرمائے جنی ہک دیگر قضا تھی گئی یہ میں سمجھو انہاں گھرانہ تے مال برباد تھی گئے تے جماعت علی نماز دا 27 گنا ثواب زیادہ ہے یہ جڑے آئے ودن شغل میلے ایشو دے نماز شماز یہ راندن نہ مارکے دے کٹھے اثر انہیں دوتے تھیا کھڑے اوہ کیہاں نماز تے کیہاں روزہ تے کیہاں تلاوت تے کیہاں ذکر بس آیا ایڈو بس سنی آواز آئی وجوٹھا نارا مارا جانے یا علی پاکیں کو لاجے لا جاجے کو لاجے ہر شے موک گئی ہے توڑے ہوتے اثر تھیا کھڑے نماز تو سہی نہیں پڑھ دے اوہی نہیں پڑھ دے اوہی مچھاں وٹی ودن تو سہی مچھاں وٹائی ودے ہوگا ایمیں تک ہوندے دین دا پروگرام ایمیں ہوندے اچھا یہ عجیب قسمت ہی وے جڑے باسن وہ جماعت نال نماز پڑھ سن ود مارکا سارے انہیں واسطے گرم گرم حلوائی پکائی کھڑے انہیں کو مل سی جڑے لگے گئے تو شودے ویسن وہ ٹھڈی روٹی ون کھا سن پھر جلدی ونجو تاکہ ساری نماز کو دیر نہ تھی ونجے واہ بلکہ سارا لے مدت گزر گئی ہے 50 سال تھی گئے جلسہ سن جائیں تو جلسے دے آداب نہیں وے سیکھے کئی نیک لوگ وچ آئے بیٹھے ہو سن کنہیں دی دعا تھی سی کوئی آمین آگ سی ساڑا بھی نال بیڑا پار تھیا وے سی تو کچھ سمجھ نہیں آنی بات دی تو حضرات کو ضرورت کوئی نہیں تو میرے واسطے چمنگو میں تو تاری دعا دا محتاج ہاں اللہ دی قسم اس واسطے آیا کئی نیک لوگ آسن انہیں دی برکت نال میں کوئی فائدہ تھی وے سی اصل تو بخشے دا سامان ودے گلے نے ہیں سارے حضرات محبت نال درود شریف پڑھو فرشتے آئے بیٹھن اتنے بڑے اجتماع دے اندر جری دعا مقصو فرشتے آمین آدن پڑھو درود شریف اللهم لك الحمد كما أنت أهله فصل على محمد كما أنت أهله وفل بنا ما أنت أهله فإنك أنت أهل التقوى وأهل المغفرة يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سونا ربا تیرے دروازے تے تیرے بندے حاضر ہیں کرم نوازی فرما آج ساری بخشش دا اعلان فرما اے اللہ ساری بخشش دا فیصلہ فرما سارے گناہ کو معاف چا فرما اس اجتماع دے اندر کتنے علماء طلباء حفاظ قراء نیک لوگ اللہ والے آئیں انہیں دی دعا تے نیکی دے صدقے اے اللہ اسا سارے دے حال تے رحم چا فرما سارے پروگرام کو قبول چا فرما ہدایت دا ذریعہ بنا جڑے نوجوان ایتھوں دے محنت کرینن کوشش کرینن حصہ ملینن اے اللہ تعاون کرینن انہاں دے مال رزق کی برکت عطا فرما اس پروگرام کو ہدایت دا ذریعہ بنا آخرت دے اندر نجات دا سبب بنا جڑے حضرات پروگرام دی بنیاد رکھ گئے دنیا تو چلے گئے حضرت حکیم غلام نبی صاحب انہاں دی قبر کو اے اللہ ٹھنڈا کر دے جنت دا باغ بنا دے جڑے انہاں دے حضرات انہاں دے صاحبزادے پیچھے محنت کوشش کرنے پے انہیں کو جزائے خیر عطا فرما جڑے دوست احباب دور دراز تو ہیں سردی دے موسم دے اندر اپنا کاروبار کم کار آرام چھوڑ کے آئیں انہیں کو قدم قدم تے اجر عظیم عطا فرما اے اللہ بیماروں کو شفا عطا فرما مریضوں کو تندرستی عطا فرما بے اولادے کو اولاد عطا فرما گمراہ کو ہدایت عطا فرما بے دینے کو دین عطا فرما بے سمجھے کو سمجھ عطا فرما اے اللہ ساری جان دی حفاظت کر سارے ایمان دی حفاظت کر سارے پیارے پاکستان دی حفاظت کر اے اللہ جڑے لوگ سارے ملک دے اندر اے فتنہ پہ پھیلینن دشمنی پہ کرینن اے اللہ بچے کو ناحق طور تے قتل پہ کرینن اے اللہ جڑے دین دے دشمنن پاکستان دے دشمنن اسلام دے دشمنن مسلمان دے دشمنن انہیں کو تباہ تے برباد کر دے انہیں کو ناکام تے رسوا کر دے اللہ انہیں دی مدد فرما جڑے سچے لوگ ہیں جڑے کھرے لوگ ہیں اے اللہ انہیں دی مدد فرما انہیں دی مدد فرما جڑے لوگ وفادار ہیں دین دے وفادار قرآن دے وفادار نبی آخر الزمان دے وفادار اور سونے نبی دے خاندان دے سچے وفادار اللہ انہیں دی مدد فرما اور خاص کر اے اللہ انہیں لوگوں کو چن چن کے تباہ کر جڑے منافقت پہ کرینن
دورنگی چال پہ چلدن یہود و نصارہ تے ہندو دے اعلی کار بڑھ کے سارے اندر اختلاف پیدا پہ کریں انہیں کو ناکام تے رسوا کر دے ذلیل تے خوار کر دے اے اللہ مسلمان دی مدد فرما مظلومے دی مدد فرما اے اللہ اہل اسلام کو غلبہ عطا فرما اہل کفر کو مغلوب فرما اے اللہ سونے نبی دی سنت طیبہ دی تابعداری نصیب فرما زندہ رکھے اسلام تے سدا خاتمہ ہوئے ایمان تے آخری ٹائم ساری زبان تے ہوئے لا الہ الا اللہ محمد الرسول اللہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی حبیبہ سیدنا و مولانا محمد وعلی آلہ واصحابہ اجمعین آمین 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 برحمتک یا ارحم